مظلوم را حسین تے عنوان ہے اصغر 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 بڑا بڑا پیاری مظلوم بابا درام کال میں کم میں نکے بڑا دا قصیدہ شمولیت کر رہی ہے جشن مظلوم میرا حسین تے عنوان ہے اصغر بھائی مدر جی بھائی مدر جی جتھے داد ہونی ہوندی ہے اس وقت تو پروں اینے کنا دروے تھے تے مینوں داد دی ہونی ہے میں جناب دا چہرے دا کھلوتا کتنے خوش ہو سو اللہ تہاڈیاں دی نیت راز فرماوے غازی رنگ لاوے میں دسنا چاہنا علی اصغر کتنا سونا ہے بابا جی وضاحت نہ کرے میرا میں شعر سناواں ہاں بھائی یوسف بڑا حیران تے کو نشین ہے اکبر جو آنکھ نہ بتایا اصغر حسین ہے یوسف بڑا حیران تے کو جان نشین ہے اکبر جو آنکھ نہ بتایا اصغر حسین ہے خیبر دکن دا پوترا روشن جبین ہے دادی جنی بطول تے عمر بنین ہے علی علی او بچہ ہے منع کر جا بس کر جا بوری مقادی تھی کھلن چند نارے مارے سنال نارے مرے نہ ہوں تے پھلن دی بوری مقائی بیٹھا بھاوے ولٹے ہیں داتا لکھا کیا بات ہے زندگی ہوئی علی رنگ لاوی اے ختم قرآن دا ثواب ہے جی بسم اللہ جی بسم اللہ اللہ بھاوے سم ساتھ سمیت جیو ہاں داری یا علی ولی ہاں بھائی یوسف بڑا حیران تے کو شان چین ہے اکبر جو آنکھ دا بتایا اصغر حسین ہے یوسف بڑا حیران تے کو شان چین ہے اکبر جو آنکھ دا بتایا اصغر حسین ہے خیبر جگر دا پوترا روشن یبین ہے دادی جنے بطول تے عمر بنین ہے خیبر شکل دا پوترا روشن جبین ہے قسمت دی ہر لکیر بھی حیران ہے اصغر قسمت دی ہر لکیر بھی حیران ہے اصغر ہر شان آنکھ دی ایک دی شان ہے اصغر شاعر مزاج بیٹھے ہو بزرگ شاعر ہو قافیہ ردیف سمجھ لیو اللہ تو ڈیڑی یاد آف ہماوے غازی رنگ لاوے لوگ آدھیں جو اصغر جے بولیاں بھی نہ بول سکدا آدھیں بندی آدھیں جو اصغر بولیاں نہ بول سکدا بھائی مدر جی آشیر تو انہوں خصوصی توفہ پیش کرنا لگا بندی آدھیں جو اصغر بولیاں نہ بول سکدا میں بندے نہ کھاں میں انجا کھاں اندھے آدھیں جو اصغر بولیاں لائی آئے آئے بھائی ممتاز جی اللہ دنیاں کرے غازی رنگ لائے اندھے آدھیں جو اصغر بولیاں لائی بول سکدا بولیاں میں سناونیاں وقت میں توڑے چہرے دیکھنے کون کون
خوش ہوندے کتنے کتنے دعا واسطے ہاتھ کھڑے ہوندے مینوں نہیں پتا چکے تسنو بناوٹ دا کہلی نا میں دسنا چاہنا اصغر بولیاں کیڑیاں بول دا ہاں بھائی پنج تن دا ترجمان ہے خاص بول دے الحمد بول دے کدی مناس بول دے ہاں ہے مدد جیدر ہمیں حسلام اجے نہیں اجے نہیں اے پہلی لینے اجے ہاتھ کھڑے ہوئے میں او بندے دیکھنے کتنے بندے ہتھاں پیراں تے کھڑے ہو جاسے نگلی لینے میں نو نہیں پتا جڑے کھڑے ہو سین انہاں دے ہتھاں پیراں تے کوئی مصیبت نہ سی پتہ نہیں کتنے کھڑے ہوئے ہیں پوری توجہ ہاں بھائی پنج تن دا ترجمان ہے خاص بول دے الحمد بول دے کدی والناس بول دے پنج تن دا ترجمان ہے بول دے احساس بول دے لب کھول دے تلک دے عباس بول دے نگران ہے اصغر بولو بولو سخی شعبان کلندر زندگیاں